جی السلام علیکم، میں ہوں محمد عاطف چودھری، آپ دیکھ رہے ہیں نیو دنیا نیوز۔ جی میں اس وقت موجود ہوں شاہدرہ کے علاقہ فیصل پارک میں۔ آج ہم آپ کی ملاقات کروائیں گے علاقہ کی سیاسی و سماجی شخصیت نیئر احمد بار صاحب۔ السلام علیکم بار صاحب۔ وعلیکم السلام یادو صاحب، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ جی شکر اللہ کا سب ٹھیک ٹھاک۔ السلام والسلام علیکم یا رسول اللہ و علیک و صحابک یا حبیب اللہ۔ آتا صاحب تسی میرے کولے سے دفتر آئے ہو، میرا انٹرویو کر رہے ہو، میں تھوڑا شکر گزار ہوں کہ تسی منہ اس قابل سمجھیا تے اے میری آواز عوام تک پہنچے گی، میرے علاقے تک پہنچے گی۔ دس بس صاحب، میرا تو ایک سوال ہے کہ گزشتہ 35 سال تو تسی سیاست دے نال وابستہ ہو، کیا تہاڈے بہت جتان دے وچ سیاست دے کوئی ہے سی وڈے بزرگاں جو یا تانوں اوتے چ ملی ہے یا تسی ہی خدمت کر رہا وا، میں اس علاقے میاں نواز شریف، عباس شریف، حمزہ شریف تقریباً سب کے جلسے کرائے، سب کی خدمت کی ہے، سب دے مطلب کہ نا الیکشن دے چیز حال یار دے۔ اچھا بٹ صاحب، ساڈا تہاڈے سوال ہے کہ تسی اپنے جے عہدے سنبھال لینے ہوندا عہدے دے دوران عوامی کوئی تسی سانو کام دسو کہ جڑا تسی عوام دے عہدے تے کام کرائے ہون علاقے دے جڑے تسی سانو اجاگر کرو تھوڑا جا۔ نیاگا صاحب فیصل پارک دے وچ جے میں 2002 دے کونسل سا جی، اے میں کچھ یارا بول لو آئے نے ڈسپنسری روڈ دے اوتے بجلی دے بول لو آئے نے تے 3 نمبر گلی دے وچ تاراں وچھوائیاں نے اور 200 دا ٹرانسفارمر لوایا وے، پہلے ٹرانسفارمر کلا ہوں سی وہ سڑ جاتا سی، الحمد للہ جدہ ٹرانسفارمر اچھا لوایا وے نواں نینا بچھائی نے تو بہترین مطلب نظام چلتا پیا بجلی کا، الحمد للہ لوگ خوش نے جی۔ اچھا بس صاحب، ساڈا علاقہ ہے مین بازار فیصل پارک، یہ گزشتہ کوئی 4-5 سال تو روڈ بنیا ہے تو سنی گئی نہیں، تو ساڈا علاقہ سی جنہوں لوگ ڈبن پورے کے نام کیا جاتا ہے، کیا ڈبن پورا کوئی علاقے ڈرتے آتے نہیں سن، کوئی مسلم سن گزر سفر کر لینا سی یا کوئی باہر باہر عوامی پنڈ سال چلے جاتا سی، یہ تاری کاغذ کے نال ہے کیوں کیتا گیا ہے معاملہ؟ الحمد للہ یہ جڑا کاغذ ہے مشترکہ کاغذ ہے جی، اسی 2 فٹ دا یا پیپ ہویا ہے، پہلے میاں محمود کول میں ہی پیپ ہویا سی اس بھاجی دے وچ، اور اسی تقریبا 9 انچ دا 2 فٹ دا پیپ ہویا، خواجہ عمران وزیر صاحب کو پویا، اس تو بعد ملک ریاض صاحب نے شفقت کی تھی، یعنی میرے ساتھی نے انہوں نے نال رل کے اسی سارے نے ایفرٹ کی تھی کہ سڑک میاں